مانا کیا ہے؟ پیدائش تے ہوندی تھی دی اساد ہے نبی دنیا تو رخصت تھی گئے ہو عادت ہے یا ہی کوئی نہیں. اساں دین کو الٹا سمجھن شروع کیتے، دین کو اساں سچ اور صحیح نہیں سمجھیا. سارے ملا، سارے پیر، سارے استاد، سارے بزرگ نے سب کو جتھا ٹکایا ہوئے اساں ان کو مضبوطی نال پکڑی پے ہیں. چکر صرف ڈھڈ دا ہے اور چکر صرف ٹکر دا ہے، بیا کوئی چکر نہیں. اگر ملا اج دین سچ دسیں دے تے ان دی روزی روٹی بند تھی ہے، کیونکہ مولوی بنے کو تے آدھے اللہ تے یقین رکھو، مولوی کو آپ کو اللہ تے یقین ہی کہیں. اگر یہ کو اللہ تے یقین ہوئے تے کوڑ دا میلاد مناوے ہا، اور منے دا اس واسطے ہے جو اگر میں آدھا غلط ہے میں دا ٹکر بند کر دے سن میرے سال دی روزی چڑھتی ویسی. اللہ فرمائے بدبختو اگر تساں صحیح مانے مسلمان بننا چاہتے ہو تے نبی دے دین کو سچا پیش کرو. جنہیں دمہارے میں جو تساں اپنے گھر دے وچ بتیاں لینے وے، جنہیں دمہارے میں جو تساں اپنے شہر چ جشن منیندے وے، جنہیں دمہارے دے وچ تساں گھر دے اندر حلوے تے دیگاں پکینے ہو، انہیں دمہارے میں صحابہ دی حالت ہے کہ صحابہ 5-5 4-4 دی کو کھادا پیتا ہی کچھ نہ آنے. تساں جشن چ غر کو نبی دے دین دی سچی پہچان آج تک کیتی نہیں. تو میرے بھراو قصور سارا مولوی دا نہیں، قصور سادہ بھی ہے. سارا مردہ ہزار نال بشکین دے اسا مولوی دے اگر ایمان ہٹینے ہیں تو سارا مردہ کون بشکوے سی؟ سارا مردہ 500 نال بشکویں دے، ایک سوٹ کپڑے نال بشکویں دے، تڈی لوٹے بسترے نال بشکویں دے. وال قیامت تے نہ تھئیے تے اللہ پاک نے معاذ اللہ مذاق کی دیئے کہ میں قیامت اللہ حساب کرے ساں. وال اللہ دا عذاب ہی نہ تھیا، مولوی تے ہر شئی کہیں کھڑا بشکویں دے، اگو اللہ کیا پوچھی؟ اساں دین کو ڈرامہ بڑھا گی دے، دین کو صحیح معنی سمجھیا کوئی نہیں سے کہ دین اصل ہے کیا. اور میں جمعے دے مختصر وقت جہاں چیزاں تو آپ کو بیان کرنا آلا سنوانا آلا، ابتدا وچ میری گال یاد رکھو، اپنے دل دوتے لکھ گنو. میں سارا مہینہ ہی تھی ہونا میرے کو سنیا ہویا بیان اپنے ملا کو ون کے آنکھو کہ یہ غلط ہے تے ثابت کر، جو چور دی سزا ہو میری سزا، میں ممبر دوتے کھڑا نہیں چھوڑ دے سا. اگر مولوی کو آنکھو قرآن تے حدیث دے وچو نبی دے میلاد کو ثابت کر دے، جو اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دے ونن دے بعد جیرے صحابہ نبی دے اتے جان قربان کر سکتے ہیں اور نبی دا میلاد بھی منا سکتے ہیں. جیرے صحابہ اپنا سب کچھ نبی دے اتے خرچ کر سکتے ہیں اور نبی دا جشن بھی منا سکتے ہیں، لیکن کہیں ایک صحابی کو ثابت نہیں کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی وفات تو بعد کہیں ایک صحابی نے نبی دا جشن منایا ہوئے، نبی دا میلاد منایا ہوئے، کہیں ایک صحابی کو ثابت نہیں. آج دے ملا ڈٹیا ہویا اس واسطے ہے کیونکہ او کو اپنے ڈھڈ دا چکر ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دین دی اہمیت، آپ دے دین دا معیار اور اللہ نے جو سچا دین عطا فرمائے اساں دین کو سمجھیا ہی نہیں کہ دین محمد اصل ہے کیا شے. تو میرے بھراو میں تہاڈا اپنا وسیب دا ہاں، تہاڈا بھرا ہاں، میں تو کو دعوے نال آہدا کوئی مولوی میرے بیان کو غلط کر دے وے میں آج تو بعد ممبر دوتے چڑھن چھوڑ دے ساں. یا تے مولوی حق سناوے یا تسا حق سمجھو جو اصل چیز حق کیا ہے. نبی کریم رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دی وفات دا دمہار 12 ہے. آپ دی وفات دا دمہار کیا ہے؟ بولو کیا ہے؟ 12. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وفات 12 کو ہوئی ہے اور آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم 4 دی 3 دی پہلے اللہ دے رسول واپس ہیں اپنے گھر تشریف گھرنا ہیں اور نبی علیہ السلام دی طبیعت بڑی خراب ہے. آمنہ دے لال دی طبیعت بڑی خراب ہے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے سر دوتے کپڑا بدھے، آپ نے فرمایا عائشہ میری طبیعت بڑی خراب ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم جنہیں دمہارے میں سارے مولوی ساری رات دھاڑ کرے لین کہ نبی دی آمد ہے، نبی دی آمد ہے. وہ نبی دے نال
سب تو وڈی محبت صحابہ نے کی دی ہے. آپ دی وفات تو بعد کہیں ایک صحابی نے نہیں آکھیا کہ نبی میرے گھر تشریف گھرنا ہے. ساڈا مولوی تے روزہ دا کھڑے کہ نبی ساری مسجد تشریف گھرنا ہے. دین جرا صحابہ نے بیان کیتے سچا دین او ہے یا تیرا دین اج دا مولوی بیان کھڑا کرے دے. سچا دین اے ہے جرا دین صحابہ نے بیان کیتے او دین سچا ہے. او اللہ دے قرآن دی طرف میں تو کو اللہ دے قرآن ہی چوئی دسے ساں کہ نبی دا سچا دین کیا ہے. اور آپ دی وفات علی دی مہار جیرا بندہ جشن مناوے میں سمجھدا کہ اون بندے نے دین وچ ملاوٹ کیتی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جائیں بندے نے دین وچ ملاوٹ کیتی ہے او میری امت جو ہے بھی نہ. نبی دا فرمان کیا ہے؟ آپ نے فرمایا جائیں بندے نے میرے دین وچ ملاوٹ کیتی ہے وہ بندہ میری امت چو نہیں. اج مولوی کو پیر کو امام کو سوچنا چاہیے کہ میں نبی دے دین وچ ملاوٹ کی دکھنا وجہ صرف میرا پیٹ ہے اپنے پیٹ دی خاطر دین کو ودھائی کھنا. وہ کو سوچنا چاہیے کہ میں نبی دی امت دا حقدار ہاں صحیح. امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن دیکھنا میرے توجہ میرے کرنی ہے. نبی کریم رحمت کائنات صلی اللہ علیہ وسلم گھر تشریف کے نین آمنہ دلال دی طبیعت بڑی خراب ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ کو فرمائے دینا آپ فرمائے دینا عائشہ میری پیاری عائشہ میری طبیعت بڑی خراب ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم کو بڑا بخار ہویا ہے. آپ دے سر وچ بڑا درد ہے. نبی کریم بڑی تکلیف دے اندر ہے نا. آپ فرمائے دن میری پیاری عائشہ میری طبیعت بڑی خراب ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم گھر موجود ہے نا. آسان ہوئی ہے نبی دے صحابہ انتظار ہے چنا آمنہ دے لال تشریف کھن آمینہ. نبی کریم تشریف کھن آمینہ. آپ آکے سب کو نماز پڑھاوینا لیکن آمنہ دے لال دی طبیعت اتنا خراب ہے کہ اللہ دے رسول چل کے مسجد تک ون ہی نہیں سکتے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ مسجد دے اندر بیٹھے ہوئے نا انتظار بیٹھے کریں دینا کائنات دا امام آوے کل کائنات دا نبی آوے اللہ دا حبیب آوے آکے سب نماز پڑھاوے لیکن نبی کریم دی طبیعت بڑی خراب ہے. صحابہ کرام ہیں نا آکے دروازے کو دستک دیتی نے آمنہ دلال نماز دا ٹائم ہو گئے. صحابہ کرام انتظار چنا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری پیاری عائشہ جی اللہ دے رسول کیا حکم ہے؟ آپ نے فرمایا عائشہ انہیں کو آکھ رہے ہو مرو ابا بکر فلیسلی بالناس. ابو بکر کو آکھو ابو بکر کو آکھو نماز پڑھاوے. آمنہ دلال موجود ہے نا آپ دی طبیعت بڑی خراب ہے لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے دینا عائشہ ابو بکر کو آکھو لوگے کو نماز پڑھاوے. جیری دیوار تو بازار سجاوے جتی دیوار تو جھنڈیاں لاوے جیری دیوار تو نبی دی آمد دے جشن مناوے. آمنہ دلال دی کیفیت دے طبیعت ہے. میں تو کہوں وضاحت تفسیر اگر ونیا تے ٹائم بڑا مختصر ہے. نبی کریم فرماتے ہیں مروا ما بکرنا فلیسلی بالناس. عائشہ ابو بکر کو لوگوں کو نماز پڑھاوے. آمنہ دلال میں اپنے بابے ابو بکر کو کیویں آکھاں میرا بابا تے دل دا کمزور ہے میرا بابا تے دل دا کمزور ہے میرا بابا تواڈے مصلی دے اوتے کھڑ کے نماز کیویں پڑھا سکدے. آمنہ دلال فرمائے دینا عائشہ جنتی ناری نے کو آکھا ابو بکر کو آکھے
صلی اللہ علیہ وسلم آپ گھر رہنا سیدنا ابو بکر مصلی تے تشریف کھن گئے نا حضرت ابو بکر نے صحابہ کو نماز پڑھائی ہے صحابہ دی امامت کرائی ہے آمنہ دے لال اپنے دو یاریں دے کندھے تے مونجھے دے تے ہاتھ رکھ کے نبی کریم مسجد تشریف کھن گئے نا آمنہ دے لال مسجد پہنچے نا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام نے رٹھے امام الانبیاء تشریف کہنا ہے نا صحابہ پیچھو آواز کرنے لگے نا آمنہ دلال نے حضرت ابو بکر کو اشارہ دیتے آپ نے فرمایا ابو بکر تو ٹھہروانا ابو بکر تو مصلی تے ٹھہروانا ابو بکر تو لوگے دی امامت کروا میں پیغمبر تیری امامت کروانا اے ابو بکر میں تے کو مصلی تو ہٹاون نہیں آیا میں تیری امامت تے مہر بنایا میں لوگوں کو رسم بنایا میرے بعد اگر خلیفہ بلا فصل ہے تو کوئی ابو بکر ہے میرے بعد میرے مصلی دا امام ہے تے ابو بکر ہے میرے بعد میری امت دا امام ہے تے ابو بکر ہے اے ابو بکر میں تے کو ہٹاون نہیں آیا ابو بکر میں تیری امامت تے مہر نہ بنایا آمنہ دلال ابو بکر دی امامت مہر نہ بنائیں مرکز الانصار چاون والے ہو حق دا پیغام سن کے ون کے اپنے وسطی دے ملنا تے پیر کو سنواؤ وہ نبی دے جشن دے لٹن والے وہ نبی دا جشن مناون والے آمنہ دلال دا جیری دیوار تو جشن ودا منے دے اون دیوار صحابہ دی حالت ہے اون دیوار آمنہ دلال دے یارے دی حالت ہے آمنہ دلال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے امامت دوتے مہر لئی ہے آپ نے فرمایا ابو بکر ٹھہروانا نماز ختم ہوئی ہے نبی کریم مسجد دے دیوار دی ٹیک لگے ہوئے نا آمنہ دلال صحابہ کرام دے نال گفتگو بیٹھے کرے نا آپ خطاب بیٹھے فرمائے دینا آپ صحابہ کو نصیحتاں بیٹھے کرے نا آمنہ دلال پوچھ دے بیٹھے نا او میرے صحابہ دی جماعت جی اللہ دے رسول آپ پوچھ دے بیٹھن صحابہ میں تمہارے تک دین پہنچائے دین دا حق ادا کیتے یا کوئی نہیں کیتا صحابہ آمنہ دلال تسا دین سارے تک پہنچاون دا حق ادا کر چھوڑیے آسمان تو اللہ نے قرآن بھیجے اللہ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ فرمائے لوگو میرا پیغمبر دین مکمل دے کے بھی آوے دے میرا پیغمبر دین مکمل سمجھا کے بھی آوے دے میرا پیغمبر دین مکمل دسا کے بھی آوے دے الیوم و آج دی دیوار الیوم اکملت لکم دینکم میرا پیغمبر جرا دین کھل کے ہے وہ دین آج دی دیوار پورا تھی چکے دین کہیں پورا کیتے دسو اللہ نے دین اپنے نبی دے تھرو پورا کر چھوڑی ہے اللہ نے قرآن اتار چھوڑی ہے اللہ فرمائے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا لوگو میرا نبی تمہارے تک دین مکمل چھوڑ کے بھی آوے دے وہ قیامت دیوار تک وڈا مولوی آوے تے پیچھو وڈا امام آوے تے پیچھو وڈا پیر آوے تے پیچھو اللہ کے دے پیچھو ٹرنے اللہ فرمائے میرے محمد دے دین دے پیچھو ٹرنے میرا محمد دین مکمل کر کے گئے کوئی ملا کو اجازت نہیں دین بتاون دے کہیں پیر کو اجازت نہیں دین بتاون دے کہیں امام کو اجازت نہیں دین بتاون دے اللہ نے اپنا قرآن واضح کیتے اللہ فرمائے الیوم اکملت لکم دینکم لوگو میرا محمد کو دین مکمل دے کے بھی آویں دے نبی دا دین مکمل ہے کہ کہنا آمنہ دلال نے دین مکمل
دیتے یا کہنا آپ نے سارا مسئلہ سمجھائے استنجے کرن دا مسئلہ ساکو سارے نبی نے سمجھائے وضو کرن دا طریقہ سارے نبی نے سمجھائے کلی کرن دا طریقہ سارے نبی نے سمجھائے سمن دا طریقہ سارے نبی نے سمجھائے سمن کو اٹھن دا طریقہ سارے نبی نے سمجھائے وہ کملے ہو کیا تھی گئے نبی سارا دین سمجھائے اپنا جشن نہیں سمجھایا سارا دین نبی نے دسائے سارا کچھ نبی نے سمجھائے اللہ کے رسول فرمائے میں کو دین دے کے بھی آوینا لوگو یاد رکھو این دین کو مکمل سمجھو این دے وچ وتھاون گھٹاون دی گنجائش کہنے نہ ہی کو وتھا سکدے ہو نہ ہی کو گھٹا سکدے ہو میں پیغمبر دوتے اللہ نے دین مکمل کر چھوڑیے وہ مرکز انصار چامڑ والے ہو میں فقیر ہاتھ بڑھ کے درخواست کرے ساری زندگی جہلیت علی نہ گزارو سمجھداری پکڑو رب دا قرآن سمجھو محمد عربی دی سچی زبان سمجھو مولی تے ملا کلو نہ لٹی جو دنیا دے ٹھگ بازے کلو نہ لٹی جو آج تے بندہ ٹھگن دے کئی ذریعے بڑے بیٹھے کوئی آدھے رات نبی میرے خواب چایا ہے کوئی آدھے کل نبی میرے خواب چایا ہے کوئی آدھے نبی میں کو آکھے میرا میلاد کیوں نے منایا سارے خواب ہی مختلف نبی دے یارے کوئی خواب آئے کی رہی نا جیرے خواب سارے ملہ کو آدھے کھڑن نبی کو نبی دے صحابہ کو کی رہی خواب نہیں ہے آپ نے کہیں ایک صحابی کو نہیں آکھیا کہ تو میرا جشن تے نہیں منایا نبی دے کہیں یار نے یہ دعویٰ نہیں کیتا جیرا دعویٰ آج دا ملہ کیتی بیٹھے مقصد صرف اپنا پیٹ پالن ہے مقصد صرف گہلی مخلوق کو ٹھگن ہے مقصد صرف مخلوق کو پیسہ گنن ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم جیرا سا کو دین دے کے گئے وہ دین سستا ہے دین مہنگا نہیں لیکن مولوی نے دین کو اتنا مہنگا کر دیتے تے نبی دا ملاد نہ منایا تو یاد رکھی ساری زندگی تیرے گھر وچ برکت کہنا تھی سی او شدہ مردے بھردے گاں بھی چیندے بکری بھی چیندے بھیداں بھی چیندے بھئی مولی دا مرنا تے لوڑنے نبی دا ملاد مناونے نہ تے سارا سال میرے گھر وچ برکت نہیں آونی انجان مخلوق کے قرآن دی سوہی کہنے محمد عربی دی سچی زبان دی سوہی کہنے کوئی آدھے تو نمازہ پڑھن دی ضرورت ہی کہنے قرآن دی ضرورت ہی کہنے تو بس نبی دا ملاد جشن نال منا چا بس سمجھ تو نبی دا سچا عاشق ہے نبی دے سچے عاشق بے نماز ہن اوہ دسو نبی دے عاشق بے نماز ہن حضرت حسن تے حسین تلواریں دے سائے وچ نماز نہیں چھوڑی نبی دے یاریں اپنی جان دیتی ہے نماز نہیں چھوڑی بدبخت ملا تو کینچی بیٹھا نصیحت کرے نہیں تو نبی دا ملاد مناتے کو نماز دی ضرورت ہی کہے نہیں اللہ فرمائے مولوی توارے جان دا بھی گھاٹے ویچے توارے ایمان تے مال دا ہی خسارے ویچے اگر بچنا چاہتے ہو سچے قرآن دی طرف آؤ محمد سچی زبان دی طرف آؤ تواری ساری نجات دا ذریعہ ہی ہوئے میں کو 8 سال 9 سال تھے بینی مسجد جمعہ پڑھے نے ایک نمہار دسو میں اپنے کہیں مولوی دی گال تو سنوائی ہوئے ایک نمہار دسو قرآن تے حدیث کو بیا ساگو کچھ آندہ بھی نہیں سارے کلو ہے کہ صرف قرآن ہے یا محمد عربی دی سچی زبان ہے ساکو بھی دان دے مولوی جا بڑھام تو کہانیاں بڑھا کے سنو سارا مولوی 100 سال ہی کے وضو نال نماز پڑھائی سی میں بھی تے آگ سکتا ساڑا پیر کچے دھاگے نال 200 سال ٹنگیا کھڑا رہ گیا کھوئے جو میں بھی تیار سکتا وہ کوڑ کیوں مارنے یا رب دا قرآن سناونے یا محمد عربی دی سچی زبان سناونی ہے اگو بیٹھی ہوں دی گاہلی مخلوق وہاں کہ اللہ سارے کو جہنم میں سچے وہاں کہ سبحان اللہ سمجھانا لے بھی تے ایسا ہوئے جائیں انہیں ہے نا آؤ اللہ دے قرآن کو سنو اللہ فرمایا اليوم اکملت لکم دینکم کیجا سونا لفظ ہے اللہ فرمایا اليوم آج دی دیوار اليوم آج دی دیوار اکملت لکم دینکم دین مکمل تھی چکے واتممت علیکم نعمتی اللہ دی
पूरी थी चुकी है। अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। ओए लोगो तुम्हारा दीन वो है जेड़ा तो मुहम्मद दे के पिया वेंदे सल्लल्लाहु अलैहि वसल्लम। तुम्हारा इस्लाम वो है जेड़ा तो मेरा नबी दे के पिया वेंदे इस्लाम दीना। इस्लाम दीन मुकम्मल है, इस्लाम मुकम्मल है। आमना दे लाल मस्जिद च बैठे हुए हैं, मेरे देखो आमना दे लाल मस्जिद च बैठे हुए हैं। नबी करीम सहाबा को पूछते बैठे ना, सहाबा जी सोने दे इमाम हुक्म करो। आपने फरमाया मेरे यारो मैं 63 साल जिंदगी थोड़े विच गुजारी नहीं है। और मेरे यारो मैं पैगंबर तो को आदा बैठा 63 साल जिंदगी गुजारी नहीं है। सुबह शाम रात नहीं थोड़े नाल रह गया। ओए मेरे यारो अगर मैं पैगंबर को कोई ज्यादती थई होवे मैं को माफ कर देवो। और सहाबा अगर कहीं मेरे को बदला गिनना होवे मैं पैगंबर आज बदला देवन वास्ते तैयार हां। अगर कहीं गिनना होवे आवे मेरे कोल मैं उनको बदला देवन वास्ते तैयार हां। इते ओ नबी बैठा दे जको असा हर घर हर दुकान हर बिल्डिंग च सदी खड़े। नबी दा आशिक नबी तो टुर के वेंदे या नबी टुर के आंदे। अजीब किस्म दी मिसालां। नबी दा ना है नाल दौल है, नबी दा ना है नाल जशन है। नौजवान बीबियां नचदियां पैन, जो नौजवान जवान नचदे पैन है क्या नबी दा जशन। आमना दे लाल ने सारी जिंदगी जेरी आवाज को शैतान की आवाज कराई है आज मुल्ला ने हलाल करके वह आवाज नबी दे जश्न च उम्मत मुहम्मद को सुनवाई है। इनको बड़ी तबाही सारे वास्ते भी क्या है। सारी जिंदगी नबी ने जेरी चीज को नफरत की है वो मुसीकी है। आज मौलवी नबी दा जश्न भी याद है, नबी दी नात भी याद है, नाल दौल भी वजेदा खड़े है नबी दा जश्न। कितना सारा ईमान टुर गए, कितना सा मुसलमान गए हैं जो नबी दे नाल असा ये हाल पे करने हैं पर साडे सुधरन दे चांस कदन थे। पिछले साल मुल्तान च एक हूर कढ़ी आने हूर ओ भरिए चौक च बिल्हा दिते ने हूर को कहीं दी आखिर वो भी ते इज्जत है ना। उको सजा के बढ़ा के सोना कपड़ा पवा के उको बाजार सजा भी लेने जेरा जश्न मले सी नबी दा उको या हूर मिल सी। वे अल्लाह दे बंदे हो बेशर्मो केजा तुसा नबी दा जश्न पे मनेने हो। नबी सारी जिंदगी गैर औरत दो अख चा के नहीं दिठी। तू नबी दी उम्मत दा थी करे नबी दा जश्न दा ना खेल के लोगे दी इज्जत को चौक च बिल्हा के तू आखे मैं आशिक रसूल हां तेरे जिया लानती जहान च कोई नहीं। सारी जिंदगी नबी ने गैर औरत तो नहीं दिठा। असा हूं नबी दा जश्न बैठे मनेने हैं ते साडे अमाल है कोई नहीं समझावन वाला जो क्या पे करेंदे हो। सारे बुद्धू नाल हैं, अगो मौलवी है पिछो खलीफे हैं, बस वदन दौल दे उते नबी दे जश्न दी आमद दे झंडे वदे लेनन। वो अल्लाह दे बंदे हो अगर दीन समझने जरा नबी आखिरी ते दीन इहो काफी है ते वल दीन को वधावन दी कोई गुंजाइश ते नहीं रह गई। तुसा देखो तो सही सारे तुसा मोबाइल चलावन वाले लोग हो देखो तो सही असा नबी दे जश्न दा धजिया किवें कीते से नबी दी आमद दा असा परचम केजा बुलंद कीते। हालत देखो तुसा सारे मुल्क च थींदा क्या पे असा आशिक रसूल सदवा के नबी दी तौहीन आप खड़े करने हैं। बड़े बड़े कमरे जरे केक बड़े ने हैं हजारां लखां रुपया केक दे उते लगदा उसी की कहना। बुजुर्ग को सड़ के बिलहने हैं उधर हाथ छुरी देने हैं आंखों से हैप्पी क्या से हैप्पी बर्थडे मोहम्मद मारो छुरी था इंजिया बड़ा कोई बिया लानती है। नबी करीम रहमत कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम सुलह हुदैबिया दा टाइम है आमना दे लाल बैठे हुए ना उत्ते लिखा खड़ा है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। उन्हें आखे पैगंबर असा तेरे उत्ते कलमा घेनंदे हैं ईमान घेनंदे हैं तेरे नाल भी बहदे हैं ए रसूलुल्लाह को कटा छोड़ खाली मुहम्मद होवे। आपने फरमाया अली इको काट छोड़ खाली मुहम्मद रहन दे। हजरत अली फरमाया सोने मेरी जुर्रत नहीं
जो मैं मोहम्मद रसूल अल्लाह को कटा छोड़ा मेरी जुर्रत नहीं, आमना दिलाले काम मैं नहीं कर सकता। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा यार अली जेरे कम को जवाब दे गए, अज दा मुल्ला अली को वड्डा थी गए, जो छुरियां बैठा फिरे दे नबी दा नाम लिख के नबी दा जश्न बैठा मने दे। अल्लाह फरमाए ओए मुसलमानो तुम्हारी हलाकत मिल गई है जेरे वेले तुसा नबी दे सच्चे दीन को छोड़ दिते। आमना दे लाल तो दीन पूरा दे के गए ना, हुण दीन च मिलावट दी जरूरत नहीं है। आमना दे लाल जिथा खड़ा के गए ना उथा खड़ वनो, जेरी चीज को अल्लाह दा हबीब रोक के गए उथा रोक वनो। नबी दे नाल मुहब्बत नबी दी गाल मनने च या नबी दा जश्न मनावने च? दसो अब्बे दी इताअत अब्बे दी गाल मनने च या परे को आखण नाल अब्बे दी इताअत जो ये मेरा अब्बा आंदा पे इताअत किवें है? अब्बे दी गाल मनने च ना। असा नबी दी गाल मन्नी ते एक कहनी कूड़ दे असा बिल्डिंगां सजा खड़न डाडा दिवारा असा बत्तियां ला खड़न, वो पैसे ते अंधे मुरीद देवने किराया ते अंधे मुरीद देवने ना, मौलवी दे घरों ते पैसे नहीं निकलने। अल्लाह फरमाए यह मौली तुम्हारे ईमान ते भी डाकू ते तुम्हारी जान ते भी डाकू। अगर बचना चाहते हो ते अपने आप को इन्हें को बचा गिनो, सच्चा दीन समझो। जेरी दीवार तुसा बाजार सजाएन वो दीवार नबी दी वफात दे दीवारा हैं, बीमारी दे दीवारा हैं। सहाबा दूते कयामत टुट गई है। सहाबा दी हालत है कि सहाबा रो रो के सहाबा दी हालत ए थी गई है कि सहाबा को ना खावन दा होश है ना पीवन दा होश है। साडा मौलवी वन को मान की मेरे को कल एक बंदे फोन कीते, साडे मौलवी जनू आखे नबी दे जश्न दे उत्ते 7 जे तुसा रंगे चावल ना पकाए 7 खाने ना बढ़ाए नबी तुम्हारे घर ना हो सी। दसो नबी को खावन नाल प्यार है? नबी जनू आखे मेरे ख्वाब च नबी आए वो आखे अगर मेरा मुरीद 7 रंगे चावल, वो मौलवी भी बाठे दा हकदार है ते मुरीद ही खलियां दा हकदार है। अल्लाह फरमाए कमले हो मेरा नबी ते सारी जिंदगी मारा खा खा के भी नबी ने हक सुनवाए, झूठ नहीं सुनवाया। असा झूठ दूते खड़े हैं क्या करूं मौली साहब तू ते आ गई सारे प्यू डाले जो खड़े थे कलमा नबी जा पढ़ते या प्यू डाले जा पढ़ते माशर दे मैदान च होजे कौंसर दा पानी नबी दे हाथी चो पैसे या डाले दे हाथी चो पीसे। जरा ए ते सोचना जरा कलमा नबी जा पढ़ते सारे खानदान को एक पासे कर, बात मनते मोहम्मद दी मन, जात मनते मोहम्मद दी मन, गाल मनते कुरान दी मन या मोहम्मद दी जबान दी मन। क्यों कलमा जो नबी जा पढ़ते हैं। सैयदना अबू बकर मुसल्ले तो नमाज तो फारिग हुए, आमना दलाल बैठे हुए आप फरमाते मेरे सहाबा 63 साल जिंदगी तुम्हारे विच गुजारी मी, मेरे को कोई खता हुई होवे ते मैं को माफ कर दो, कोई ज्यादती थी गई होवे ते मैं को माफ कर दो। नबी करीम दे सहाबा ज़ारो कतार रोंदे बैठे ना, आमना दलाल दे सहाबा बड़े परेशान है ना। इहो जियां पीरो मुर्शिद ते दिखाना, इहो जियां सच्चा ते सोना नबी ते दिखाना, इहो जियां सोनी सीरत वाला जवान ते दिखाना। आमना दलाल बैठे हुए ना, सहाबा किराम सारो कतार रोने हुए ना। एक बंदा खड़ा हुए आधे सोने हो गाल तो बड़ी तवज्जो करनी है, आधे सोने हो सफा सीधियां करने वदे आवे तुम्हारे हाथ च एक पतली जी छमक है, वह छमक तू समय को पेट उते मार देती है। आमना दलाल मैं बदला गिरना चाहना, नबी करीम कुल कायनात का इमाम, सारी कायनात का सुल्तान पैगंबर, आमना दलाल फरमाते सहाबा इन्हें हाथ च छड़ी दे दे वो मैं पैगंबर दुनिया ते बदला देवन वास्ते तैयार हां, अल्लाह की अदालत च मैं जवाब देवन वास्ते तैयार नहीं। मैं नबी करीम दे यार दे हाथ च छड़ी दे दी गई है। आदे सोने हो जेरे वेले में कुछ छड़ी मारी आवे मेरे पेट दे उते कपड़ा कोई ना आए। आमना दे लाल ने अपनी कमीज उते की दी है, आपने फरमाया आ मार के ना बदला खेल के ना मैं पैगंबर ते को दुनिया ते बदला देवन वास्ते तैयार हां। सहाबा हैरान थे बैठे ना, वो एक कहंदे कोलो बदला पिया खिंदे जरा मक्के दा यतीम है कोल
वसल्लम दा यार अबू ते टुरदा है सोटी फनेंदा है आके नबी दे चेहरे ते जिस्म दे उते आके पै गए आके प्यार खिलन लग गए आदे सोने ओ वड़ा अरसा थी गए सोची वदामी किरे नबी दे जिस्म दा बोसा गिनसा आय अल्लाह दे रसूल किरे मौका नहीं बढ़िया आज मौका बढ़िया मैं आके नबी दे जिस्म दा बोसा गिन गिना मुरीद ऐसे उधर रहना सारा साल नमाज न पढ़ी तो मिलाद दी दीवार दाढ़ी भी बधा छोड़ी तो पागी ऊंची रख छोड़ी अल्लाह फरमाए दुगला ही वे तुम्हारे ईमान दा ही चोर है और तुम्हारी जान दा ही चोर है असा जेरे नबी दा कलमा पढ़िए कम अज कम हूं दा आखिया ते मनु नबी करीम रहमत कहना सल्लल्लाहु अलैहि वसल्लम दिए कंडीशन आप दिए सूरत हाल नबी करीम मस्जिद बनन वास्ते भी तैयार अल्लाह दे रसूल दे जिस्म में ताकत नहीं आप सहाबा दे कंधे दे ऊते हाथ रख के मस्जिद तशरीफ गिन के पवेन इमामत अबू बकर सिद्दीक पिया करेन नबी करीम रहमत कहना सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत अबू बकर सिद्दीक बैठे हुए हैं सहाबा किराम सारे बैठे हुए हैं आप फरमाते हो मेरे सहाबा मैं तेरे तक दीन पहुंचा देते दीन दा हक अदा कर छोड़िए ने सहाबा ने आखे जिया सोने समझावन दा हक अदा कर छोड़िए आमना दे लाल घर तशरीफ गिरना आप दी तबीयत बड़ी खराब नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हालत बड़ी खराब आमना दे लाल ने अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी बेटी फातिमा को सदिए हजरत फातिमा नबी दे करीब हुई है आमना दे लाल ने हजरत फातिमा दे कान च गाल की दी है हजरत फातिमा रोंदी भी है मुस्कुरांदी भी है आमना दे लाल फरमाते मेरी बेटी फातिमा घबरावन की जरूरत नहीं परेशान थी मन की जरूरत नहीं है मेरी बेटी फातिमा घर का दरवाजा खड़की है हजरत फातिमा ने आखे अब्बा दरवाजा खड़क दे मैं बाहर बन के पूछ दिया पर जवाब कोई नहीं देना आमना दे लाल ने फरमाया मेरी बेटी फातिमा आज वो आया होए जेरा पुत्र को पीऊ को जुदा करवे दे आज वो आया होए जेरा मां को धी को जुदा करवे दे वो मेरी बेटी फातिमा आज वो फरिश्ता आया होए मैं को तेरी तय बेटी को जुदा करने वास्ते आया होए आमना दे लाल ने फरमाया मेरी बेटी उम्र तक अंदर कोई ना हो सी जब तक मैं पैगंबर इजाजत ना दे सकूं आमना दलाल सहाबा को भी याद बैठे ना आमना दलाल फरमाते बैठे ना सहाबा अल्लाह ने अपने एक बंदे को इख्तियार दिते अल्लाह फरमाए तू जमीन ते रावना चाहे तेरी मर्जी है मेरे को आमना चाहे तेरी मर्जी है नबी दे यार बैठे हुए हैं नाल अबू बकर सिद्दीक बैठा हुआ है आप फरमाते हो मेरे सहाबा अल्लाह ने अपने एक बंदे को इख्तियार दिते है अल्लाह फरमाए मेरा बंदा तू जमीन ते रावना चाहे तेरी मर्जी है मेरे को आमना चाहे तेरी मर्जी है सहाबा ने आखे सोने हो बंदे ने जवाब क्या देते आप फरमाते हो मेरे सहाबा बंदे ने जवाब देते अल्लाह मैं जमीन ते नहीं रावना चाहता मैं तेरे को आमना चाहता हजरत अबू बकर सिद्दीक जारो कतार रोमन लग गए सहाबा ने आखे अबू बकर तू क्यों रोंदे हजरत अबू बकर ने फरमाया ओए नबी दे यारो नबी दे अलावा भी कौन थी सकदे जेरे को अल्लाह ए गाल पूछे आमना दलाल सारे को जुदा थी बनवाला है अल्लाह दे रसूल बनन वाले ना रब ने कुरान च ऐलान फरमाया अल्लाह फरमाए ओ कायनात वाले हो अगर मौत को कोई बचवेंदा कोई बचवेंदा ते इमामुल अंबिया बचवेंदे जदन कायनात दा इमाम नहीं बचिया बचना असा भी कोई नहीं रामना असा भी कोई नहीं है याद रखो अगर नबी दे दीन दे मुताबिक अपनी जिंदगी गुजार के गए हैं अल्लाह दे हाँ जिंदगी कामयाब जिंदगी है अगर अपने मौलवी दे आखे दे मुताबिक अपने 100 साल की जिंदगी बर्बाद की दी से याद रखे अल्लाह दी अदालत च सिवा रुसवाई दे भी कोई चीज नहीं नबी करीम अपनी दी फातिमा गुजरन आप फरमाते फातिमा जी अल्लाह के रसूल आप फरमाते मेरी धी मत नाज करे मैं मोहम्मद दी धी हां मैं अली दी घर वाली हां मैं आखिरी पैगंबर दी बेटी हां ओ मेरी
اتنا مولوی ٹکٹاں بیٹھے دینا جنت دیاں. جنت مولوی بڑھئی ہے یا اللہ بڑھئی ہے؟ دسو. قرآن سا کو جرا رستہ لے لے اساں رستے دوتے ویندے ہی کوئی نہیں سے. جرا راہ سا کو قرآن لا کے گئے اساں راہ دوتے چلیے ہی کوئی نہیں سے. ساری بد قسمتی ہے کہ اساں نبی دے سچے دین کو سمجھیا ہی نہیں. اساں صحیح جو حقیقت دین کو سمجھنا ہے اساں اون پاسے ٹریے کوئی نہیں سے. اساں کوڑ کہانی دوتے اپنی زندگی بسر ودے کرنے ہیں. رب نے قرآن اعلان فرمایا نبی کریم رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دنیا تو رخصت پہ آندے نا. رب نے قرآن بڑا چھوڑی ہے, اللہ نے سب کو سمجھا چھوڑی ہے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن پہلے آمنہ دلال کو اجازت کی دین ہے. آدم سونے ہو اگر اجازت دو تو میں اپنے پرانے گھر بھی جو تھی کے والا ہوں. آپ نے فرمایا ابو بکر چلتی آئی. حضرت ابو بکر چلے گئے نا. انر حضرت ابو بکر اتھائی ودے نا ایک بکریاں چراون والا پوچھ دے آدھے ابو بکر تو اتھاں ودائی دیا کائنات دا امام دنیا تو رخصت ہو گئے. آمنہ دلال دنیا تو چلے گئے نا. حضرت ابو بکر صدیق جلدی نال آئے نا. مسجد نہیں گئے سیدھا آمنہ دلال دکھا رہے نا. نبی کریم دے چہرے دوتے آپ دوتے چادر یمنی پاتی ہوئی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چہرے تو حضرت ابو بکر صدیق نے چادر لہائی ہے. چادر لہا کے نبی دے پیشانی دا بوسا ابو بکر نے کی دے. وہاں ابو بکر تیری عظمت و سلام, وہاں ابو بکر تیری عظمت و قربان. حضرت ابو بکر نے نبی دی پیشانی دا بوسا کی دے. آدھے سونے ہو تھوڑی زندگی بھی پاک ہے, تھوڑی موت بھی پاک ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسجد کی طرح پہنچے نا. اتھا ونن تے صحابہ جمائے نا. حضرت عمر تلوار ہاتھ پاتی کھڑے. آدھے خبردار خبردار کہیں آکھیا اللہ کے رسول فوت ہو گئے نا میں اندھی کرتا اللہ دے ساں. حضرت ابو بکر اندر پہنچے نا. آدھے محلن عمر عمر ٹھہر وانا. حضرت ابو بکر منبر پہ تشریف کھنوے دینا. نبی دے بعد خلیفہ پہلا کون ہے؟ بولو. سیدنا ابو بکر. حضرت ابو بکر منبر پہ تشریف کھن گیا نا. حضرت ابو بکر فرمیندے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افئن مات. حضرت ابو بکر دا سمجھاون دا انداز دیکھو. حضرت ابو بکر منبر تے کھڑے ہوئے نا قرآن دی آیتاں پڑھتے کھڑے نا نال آدھے کھڑے نا من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. وہ لوگوں اگر محمد دی عبادت کرنے آوے محمد دنیا تو رخصت ہو گئے. اگر اللہ دی عبادت کرنے آوے اللہ قائم ہوتا ہے میں ادھوتے موت نہیں آونے, ادھوتے موت نہیں آونے. حضرت عمر کو فرمیندن حضرت ابو بکر حضرت ابو بکر فرمیندن عمر یار ٹھہر مانا میں دیکھ کے آدھا بھی آمنہ دلال دنیا تو رخصت ہو گئے نا میں دیکھ کے بھی آنا. حضرت عمر نے تلوار سٹ کے دی ہے بہ گئے نا. کہیں آنکھیں حضرت ابو بکر صدیق نے آنکھیں. حضرت ابو بکر منبر تے کھڑے ہوئے نا قرآن دا آیتاں پڑھ دے کھڑے نا خطبہ دے کھڑے نا. صحابہ کو حوصلہ تے ہمت کھڑے دے دینا. وہ صحابیوں اسا ہن کرنا کیا ہے؟ نبی تو دنیا تو رخصت ہو گئے نا. ہن نبی دے دین دی لاج رکھنی ہے. ہن نبی دے دسائے ہوئے کام کرنے نا. ہن آمنہ دے لال دی زندگی دی طرح اپنی زندگی گزارنی ہے. آمنہ دے لال دے حکم دے مطابق اپنی زندگی بسر کرنی ہے. اگر چاہتے ہو کامیابی نبی دی اطاعت تھوڑے واسطے ضروری ہے. نبی دے حکم کو مننا ہی نبی دی اطاعت. نبی دی اطاعت کیا ہے؟ نبی دے حکم کو مننا. ہر چیز دے اوتے موت آوننی ہے. کہیں چیز قائم نہیں رہنا, ہمیشہ نہیں رہنا. اپنے پیو ڈاڑے کو دید مارو, وڈ وڈیریاں کو نظر مارو,
اپنی او اولاد کو نگاہ مارو جیری اولاد تواڈے سارے کولو نکھڑ گئی ہے. اے تے موت تے آونے ہر بندے نے موت دا پیالہ پیونے, موت کولو بچسی کوئی نہ. سارے اساں جتنا بیٹھے ہیں سارے موت دا مال ہے. ایک کہنا یہ سارا موت دا مال ہے. آج اسا جھلیندے نہیں سے زور کلو پڑینے ہیں, سینے چوڑے ہیں نا, بٹن کھلے ودے نا, مجھے کو پاک لیتی ودی ہے, وڈے وڈے پھنے خاں بڑے ودے ہیں. اللہ فرمائے ہوئے کملے ہو, میں جڑے ویلے تو کو نپیڑن دوتے آئے ہوں تے میرے کو کوئی پوچھ نہیں سکتا. بڑے بڑے طاقتور میں اللہ نے ڈھا لیتے, بڑے بڑے فرعون چھے بدبخت میں اللہ نے زمین دسا لیتے. تساں کونی وے بچسی صرف اللہ دا نام. اگر ہمیشہ اپنی کامیابی چاہتے ہو تے کامیابی یا قرآن چے یا مصطفیٰ دی زبان چے. میرے بھرا عتیق دی ایک فرمائش ہے, میں اس سنوا کے اپنی گال ختم کرے نا کہ اساں دنیا دوتے ہمیشہ اپنا دل لئی ودے ہیں. لئی ودے ہیں کہ کہنا 4 منزل بلڈنگ جو بڑی ودے ہیں دل لئی ودے ہیں نا, جو اساں مرنا کہے نہیں نہ. تے زندگی تے جھوپڑیے جی گزر سکتی ہے, نہیں گزر سکتی, گزر سکتی ہے. او درکدے ودے ہیں, ایمان اپنا چٹ کیتی ودے ہیں, بھئیتے درکدے ودے ہیں کہ اساں مرنا کہے نہیں, اساں قائم و دائم رہنے, ساڑھے تے موت نہیں آمنی. آکھن والے نے بڑے سونے انداز ایک شعر آکھے, میں وہ بیان کر کے اپنی بات ختم کرے سا. میں نے سمجھا تھا کہ دنیا میں رہوں گا قائم, نوجوانوں میں نے سمجھا تھا, میں نے سمجھا تھا کہ دنیا میں رہوں گا قائم. اصلی مکان قبر تھا مجھے معلوم نہ تھا. میں نے سوچا تھا کہ دنیا میں بنوں گا دلہا, اصلی پوشاک کفن تھا مجھے معلوم نہ تھا. تجھے ڈولی میں کر کے سوار جنگل میں لے جائیں گے. خانے ملک سردار رئیس تم نے عہدیدار جگیردار MNA MPA خانے, تجھے ڈولی میں کر کے اپنی اوقات سنانا, تجھے ڈولی میں کر کے سوار جنگل میں لے جائیں گے. قبر کر رہی ہے, قبر کر رہی ہے, قبر کر رہی ہے انتظار, جنگل میں لے جائیں گے. وہ تجھے نہلا کے دولہا بنائیں گے, 4 پئی پہ ہی تجھ کو لٹائیں گے. تجھے نہلا کے دولہا بنائیں گے, 4 پئی پہ ہی تجھ کو لٹائیں گے. تجھ پہ ڈالیں گے, تجھ پہ ڈالیں گے پھولوں کے ہار, جنگل میں لے جائیں گے. تجھ پہ ڈالیں گے پھولوں کے ہار, جنگل میں لے جائیں گے. وہ تیری دولت مال خزانے خوب کھائیں گے اپنے بیگانے. ایمیں ہے کہ کہنا, بولو ایمیں ہے کہ کہنا. ساری زندگی آکے سے میری دولت, میرا مال, میری شان, میری شوکت, ساری زندگی نمازاں چٹ کی جس دولت بڑھاون واسطے, 3 چٹ کی جس دولت بڑھاون واسطے, حق ہمسائیں دا وکھا ملیے سے اپنی دولت بڑھاون واسطے. لیکن آکھن والے نے آکھے تیری دولت مال خزانے خوب کھائیں گے اپنے بیگانے. وہ تیرے چہرے کا کر کے دیدار جنگل میں لے جائیں گے. وہ تیرے چہرے کا کر کے دیدار جنگل میں لے جائیں گے. اکٹھے ہو کے میرے نے کہا, اکٹھے ہو کے جائیں گے. اکیلا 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 چھوڑ کے آئیں گے. تیرے سارے یہ خدمت گزار جنگل میں لے جائیں گے. جے کو ڈھیر پیارے وہ مٹی ڈھیر بیٹھا سٹے لے, جے کو ڈھیر پیارے وہ بک بھر بھر مٹی دے بیٹھا سٹے لے. وہ کوئی نہیں آدھا میرا چھوٹے ویلے دا یار ہی, میں کوئی دے کٹھے قبر جو تونو چھوڑو. کوئی یاد ہے کوئی اتنا ہاتھ جا ہاتھ پاتے ودنا دے, ساں بڑے کھاٹے یار ہیں.
لیکن مر گئے کوئی نہیں آتا میرا کھاٹا یار ہے میں کوئی دے کٹھے خبر توڑ چھوڑو میرا بھی ہن جیون کو دل نہیں آتا وہ چھابری والے ہو مرکز الانصار چاون والے ہو میں فقیر دا پیغام سنو ساریاں یول یاریاں جھوٹیاں سچی یاری ہے تے قرآن والی ساریاں یاریاں جھوٹیاں سچی یاری ہے تے مصطفیٰ دی زبان والی آکھڑ والے نے آکھے اکٹھے ہو کے جائیں گے اکیلا چھوڑ کے آئیں گے تیرے سارے یہ خدمت گزار جنگل میں لے جائیں گے تجھے ڈولی میں کر کے سوار جنگل میں لے جائیں گے کیری چیز دا مان رکھیا ہوئے کیری چیز دی آکڑ رکھی ہوئی ہے وہ کملے آ تیری بہت ٹرٹ پوے اللہ دی قسم تو اتنا طاقت نہیں رکھدا جو اپنی ماں کو اپنے تابع کر سکے تیری آنکھ خراب ہوئے اتنا طاقت نہیں رکھدا اپنی آنکھ کو اپنے تابع کر سکے اللہ فرمائے ہوئے دنیا والے ہو کل من علیہا فانا کل من علیہا فانا ہر چیز تے فنا بننی ہے باقی رہن والا کون ہے اللہ دے سوا بھی کوئی باقی نہیں رہ سکتا تے اصل جرا کوئی سچینے ودے ہیں یہ سارا کچھ کوڑ کبال ہے اندے ہوتے اپنی زندگی نہ جیو زندگی جیو تے قرآن تے جیو محمد دی سچی زبان تے جیو مسلمان وہ ہے جرا قرآن کو سینے نال لاوے مصطفیٰ دی زبان کو سینے نال لاوے این جیاں عظمت والا بندہ بھی ہے ہی کوئی نہ وہ ساکو کیا ضرورت ہے پیر دے درکن دی ساکو کیا ضرورت ہے دربار دے درکن دی سارے کو جنہ رب دی طاقتور کتاب ہے پئی محمد دی سچی زبان ہے پئی ساکو کہیں دے اگو سر جھکاون دی لوڑ ہے ہی کوئی نہ کیونکہ سارے کو ایک قرآن ہے قرآن کو جیری چیز پوچھے قرآن تے کو دسیں دے کہ کہے جیری شے پوچھے قرآن دسیں دے اساں چھوڑ جو دیتے سے ملنا آکھے میں دارا پہنا تیری گوں لب پوسی اساں 20,000 کو مولوی کو دیتے سے ہوں شدہ دارا پاتے مس سٹی سی ان کھیلے سی او کہیں بے دے گل ون کے سٹ دیتے سی اساں غریب کو نپ گیدے سے بلی تے ساری گوں دے منی ہے قرآن چھوڑ دیتے سے قرآن آدھے آیت الکرسی پڑھ کے سنتی تیری کنہیں کشینا میں سی اسا اعتبار کیتا ہی کہنی منکو کیتا ہی نہیں سے اسا کوڑ کبال دے عادی تھے ودے ہیں اللہ دی عذاب دے اللہ دا سزا ساڈو تے نہ آوے تے بیا کیا ہے جنہاں قرآن کو چھڑے سو تباہ تھی وے سو جنہاں نبی دی زبان کو چھڑے سو ہلاک تھی وے سو اللہ کو دعا کرنے ہیں اللہ سنے سنائے دے ہوتے صحیح مانے عمل دی توفیق بخشے اللہ زندہ رکھے اسلام تے رکھے موت آوے شہادت ایمان دی اللہ موت نصیب کرے میرے بھراو اہل حدیث دا ہوئی پیغام ہے میں فقیر دا ہوئی پیغام ہے قرآن دی منو صاحب قرآن مصطفیٰ دی منو نبی دا جشن مناون اللہ اے نہیں پوچھنا میرے نبی دا جشن منایا ہمیں میلاد منایا ہمیں 7 رنگے چاول پکائے ہمیں بتیاں لایا ہمیں اللہ اے نہیں پوچھنا اللہ اے پوچھنے میرے نبی دی اطاعت کیتی ہمیں اللہ میں نماز تے پڑھی کہنا آئی تو والی اطاعت کتھے اللہ میں قرآن تے پڑھیا کہنا آئی والی اطاعت کتھے اللہ فرمائے این اطاعت کرو اساں اون اطاعت کیتی ودے ہیں مہربانی کرو اپنے حال تے آپ رحم کرو اج اگر سچا دین نہیں سمجھ سکتے تے کدھر سمجھ سو اللہ تو آپ ساکو عمل دی توفیق بخشے وآخر دعوایا الحمدللہ رب العالمین